نہ لیا دوواں شہزادیاں نے گھر جا کے اپنے ابے علی نو دسیا اج جناب چاچے عمر نے مسجد وچ ساڈی بڑی عزت کیتی ہے اپنے پتراں اگنور کیتا ہے ساڈا مقام بلند کیتا ہے اللہ اکبر ساڈے نانے دے غلام نے ساڈی بڑی عزت کیتی ہے جناب علی پاک نے فرمایا چلو بچیو میرے نال دوواں شہزادیاں نو لے کے آ گئے میرے بچیاں نے دسیا تیری تعریف کیتی ہے عمر جی آقا میں آپ دے گھرانے دا خادمہ اللہ اکبر میریاں بچیاں نے کیا کہ عمر ساڑھے نانے دا غلام ہے بڑی ساڑھی عزت افضائی کیتی ہے سبحان اللہ جناب عمر بن خطاب نے کیا علی جی مہربانی کرو نا جیڑی گل بچیاں دی زبان چو نکلی ہے تسی بھی پہ ارشاد فرمان دیو مہربانی کرو نا میں نو ایک کاغذ تے لکھ کے دے دیو کہ عمر بن خطاب رسول اللہ دا غلام ہے علی پاک نے لکھیا بچیاں نے دستخط فرمائے علی پاک نے خود دستخط فرمائے مہر لگائی او علی قیامت تک ولی ولی نہیں ہو سکتا جدو تیکر علی دی مہر نہ ہوئے علی دی مور نہ ہوئے علی پاک نے لکھ دیتا چٹ پتر دے حوالے کر دیتی آ تاریخ پڑھو نا جدو فیروز نامی مسجد نبی وی جناب حضرت عمر تے حملہ آور ہوئے فجر دی نماز دا ٹائم زخمی ہو گئے اپنے پتر نو بلایا فرمایا بچیا معلوم ایسا ہوندے زندگی وفا کرن والی نہیں میں زخمہ دی تاب نہیں لیا سکاں گا میں مر جاواں گا او بیٹا جدو میں مر جاواں مینوں غسل دے میں او چٹ جڑی رکھی ہوئی علی پاک دے بچیاں دی علی دی انج کرینا میرے کفن وچ رکھ دیوی جدو منکر و نکیر آن کے پوچھن گے دس تیرا رب کون ہے تیرا دین کی ہے تیرا رسول کون ہے اگر اور کوئی جواب نہ ملیا تے میں شہزادیاں دی لکھی ہوئی پرچی وکھا دیاں گا کہ میں تے علی پاک کولوں انہاں دے بچیاں کولوں رکا لے کے آیا واں سند لے کے آیا واں کہ میں کملی والے دا غلام رحماں او بینہم آپس وچ کوئی جھگڑا نہیں کوئی فساد نہیں اللہ دے قرآن تو بعد کسے دی دلیل جناب ساڑھے واسطے قابل قبول نہیں کوئی تاریخ لکھن والا لکھے نہ میرے ویرا اللہ دا قرآن حق سچے خدا عالم الغیب اللہ خوب جان دے ادھی شان ان اللہ علی کل شیء قدیر سبحان اللہ میرے ویرو توجہ کریو نا میں بات بھی عرض کرنے اللہ اکبر سبحان اللہ اللہ فرماندا ہے میں انہاں دا آپس وچ پیار پا دیتا ہے محبت پا دیتی ہے او ایمان والیو یا ایوہ الذین آمنوا هل ادلکم علی تجارت تنجیکم من عذاب علیم آؤ نہ تو انو بھی کیسی تجارت نہ دسی جائے جیڑی تسی کرو اللہ دی عذاب کو لو بچ جاؤ بری ہو جاؤ کامیاب ہو جاؤ مولا کیسی تجارت اللہ فرماندہ ہے پڑھ لے میرا قرآن ان اللہ اشترا من المؤمنین انفسہم واموالہم بان لہم الجنہ جنہ مومنہ نے اپنیاں جانا تے مال میرے اگے ویچیا تے میں انہاں دیاں جانا تے مال لے کے مل پایا جنت بڑی وڈی جنت اسے خلیفہ دوم دے نال میرے ویرو آؤ نظرہ ذکر انہاں دا چھیڑیے جڑا عام مومن نہیں بلکہ مومنہ دا بھی سردار ہے
میرے نبی نے فرمایا لوگو اے میری بیٹی فاطمہ دے دویں بچے حسنین کریمین فرمایا جنتی جوانہ دے سردار نے اے میرے دویں پھول نے او لوگو اگر تسی اپنے بچیاں نو پیار تو بعد سنگو انہاں دے جسماں وچوں تیلاں دی پسینے دی خوشبو آئے گی میں اپنے شہزادیاں نو سنگنا وا مینوں انہاں وچوں جنت دی خوشبو آندی ہے جنت دی خوشبو ہوندی ہے میرے ویرو توجہ کریو میں اس مومن دی گل کرن لگا وا جڑا مدینے دا مومن ہے علی دا بچڑے جگر جناب فاطمہ دا جگر پارے رسول دا دوترے حسن دا ویرے فاطمہ دا بھراوے اے سنیا دا پیرے ادا نا حسین شبیرے مدینے تو چلے مکی آئے مکے تو چلے کربلا آئے لگا دیتی دکان سجا دیتا بازار قدرتی آواز آئی حسین مال ویچیں گا یا اللہ میں حاضر ہاں فرمایا میں جان نل بھی مال نل بھی وطن نل بھی بھوک نل بھی پیاس نل بھی اولاد نل بھی آزماواں گا عرض کیتی مولا میں ثابت قدم رواں گا حسین کدرے ڈگمگا نہ جائیں مولا میں تیرے رسول دا دودھ رواں فاطمہ دا دودھ پیتے علی دا خونا مولا تو منگدا جامی میں دیندہ جاواں گا میرے لباں تے شکوا نہیں آئے گا شکایت نہیں آئے گی رنج و علم نہیں آئے گا میں سب کچھ قربان کر کے بھی کہاں گا الحمدللہ اے رب العالمین یارو ہر کوئی انج وپار کریں دا تے شابی وپار نو گیا ستویں تو لے کے دسویں تی کر شاہ مال وچھندا رہیا تے دسویں شام حساب چاکیتا ایک قرآن منافع پیا عرض کیتی مولا جویں تو راضی ایویں میں راضی مولا جویں تو راضی میں راضی میرے ویرو توجہ کریو نہ پڑھو نہ کربلا دی تاریخ میں گناہگار نے 2-3 مرتبہ جا کے نہ گناہگار رکھا نہ لو منظر بھی ویکھے ہے اس میدان نو بھی ویکھے ہے جس میدان دا چپا چپا حسین دے سجدے دی گواہی پیا دیندے ایویں تے حضرت علامہ اقبال نے نہیں کیا نعرے داغے سجود تیری جبیں پر بنا تو کیا نمازاں پڑھ پڑھ کے بندیا متھے تے میرا پا لتئی اے تے کوئی کمال نہیں چل کدے نماز دی وجہ تو پہ ہی گیا بھی تے خوش قسمتیں خوش نصیبیں اللہ دے حضور جبین جھکا جھکا کے رگڑ رگڑ کے نشانی پہ گیا جے اونج پائیا تے فرار تے دھوکھا کی تئی پر اقبال کہندہ ہے میری نظر وچ کمال کیے ارے داغے سجود تیری جبیں پر بنا تو کیا کوئی تو ایسا سجدہ کر کہ زمین پر نشان رہے کسے کیا اقبال ہی ہو جیا کوئی سجدہ بھی ہوندہ ہے فرمایا ہاں میں وکھانا ہے 14 صدیاں گزر گئیاں نے رسول دا دوترا علی دا بچڑا کربلا دی زمین تے سجدہ دے گئی ہے صدیاں گزر گئیاں نے اجے بھی سجدہ مٹیا نہیں کربلا دا چپا چپا گواہی پیا دیندہ ہے کوئی میرے اتے اللہ دی رضا واسطے سجدہ دے گئی ہے کوئی تو ایسا سجدہ کر کہ زمین پر نشان رہے میرے ویرو کی اجئی پیشکش نہیں ہوئی شمر کہندہ ہے حسین آ میری من لے دلوں نہیں مندہ تے نہ من کہہ دے یزید حق کے یزید زبانوں کہہ دے گھر بچ جائے گا پانی مل جائے گا مدینے دا گورنر بڑھا دیتا جائے گا حسین گھر بر کا خبردار نظام نہ بگڑے ارے جیون کا یہ سکھ چین آرام نہ بگڑے پر
پر سیدہ زینب خیمے چو بولیاں بی بی آواز دے کے کہندی ہے ویرا ہم آئے ہیں جس کام کو وہ کام نہ بگڑے ہم آئے ہیں جس کام کو وہ کام نہ بگڑے ہر چیز بگڑ جائے پر اس